بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور اعلی وسط سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتی ہیں میں خواب دیکھا، خواب اندر کی نظر ہے کہ میری گود اندر 3 ستارے آسمان تو آئے نے اور میری گود اندر آ کے گرے. اماں فرمانیہ نے میں یہ خواب اپنے باپ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دسوں میں بیان کیا. بابا جان خواب ہے کہ خواب دیکھنے تو بعد میں ایکسائٹڈ ہوں. خواب دیکھا ہے کہ میری گود اندر 3 ستارے آسمان تو آئے. آپ نے فرمایا بیٹا عائشہ پھر اس خواب دی رہن دے پر دسو یار یہ دنوں میں نے درمٹ ہی پڑھا دے وہی چنگا ٹا بٹا ہے. کسی بابے دی سوٹی پڑھا دو یار او پڑھا دو ایسے لیا اللہ خیر سے توجہ. میری گود اندر 3 ستارے. تو آپ نے فرمایا بیٹا عائشہ اس خواب دی پھر تیرے حساب میں تعبیر کی بن رہی؟ تو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے بابا صدیق میں نے یہ لگتا ہے کہ اس خواب دی تعبیر ہے کہ اللہ تعالی میں نے 3 بیٹے عطا فرمائے گا.
نبی رحمت رحمت دو عالم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے 3 لخت جگر ہوں گے، اللہ میری گود اندر 3 لال پائے. تو سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک گل سن کے تے خاموش ہو گئے، چپ کر. جب نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے گئے اور آپ دی قبر مبارک ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ پاک اندر بن گئی، تو اماں فرمادیاں نے میرے باپ صدیق میرے کو روندے ہوئے آئے اور فرماندے نے پتر جڑا تو خواب ویکھیا سی نا، اس خواب دی اج تعبیر ہو گئی ہے، ایک ستارہ تیرے حجرے کے اندر پہنچ چکا ہے. تو میرے محترم بھائیو، آج دی تاریخ یعنی 12 ربیع الاول انتہائی غم دا دن اور انتہائی پریشانی دا دن، ایسا دن کہ جس دن مدینے دے اندر دن ٹائم بھی رات پہ گئی. 12 ربیع الاول دا دن و دن ہے. میں ایک کتاب اندر پڑھے ہے، مدینے دے لوگ بیان کر دینے کہ اسی 12 ربیع الاول والے دن نبی پاک دی وفات تے جنہ دے روڑ دی بھی آواز سنی. جن بھی دھاڑے مار کے رو رہے سن، رحمت دو عالم دنیا تو چلے گئے. آمینہ دے در یتیم دنیا تو تشریف لے. آپ دی وفات دیاں خبراں، آپ دا داغ مفارقت دینا، ادا آپ نے اپنی وفات تو پہلے ہی امت نو آگاہ کیتا. کئی ایک مواقع ایسے گزرے کہ جن مواقعہ کے اندر آپ نے اپنی زبان چوں اشارے کنائے نال دسیا کہ صحابہ اور میری تے تواڈی جدائی دا وقت قریب آ چکا ہے. لیکن وہ اشارے کنائے ہر بندہ نہیں سمجھ سکیا، چند لوگاں ان اشاریاں نو سمجھے، اور ان اشارات وچوں ایک اشارہ اے صورت ہے جڑی صورت میں اس وقت تساں دوستاں دے سامنے تلاوت کی تھی. تو آئی ایدہ دوبارہ نئے سرے تو شان نزول سمجھیں. میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنسار یا خودی کی عمل کرن دی توفیق عطا فرمائے. میری وقت سود پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر دے. فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. اللہ اکبر. اللہ توجہ کرنا ذرا ایکو بند کر دو، سادہ آواز کر دو. اللہ اکبر. اللہ توجہ کرنا. حضرات محترم غور کر دے جانا. سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دار اندر جناب عمر نے اپنا مشیر خاص بنایا.
حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ چند لوگوں اس بات تے اعتراض کیتا. لو جی بڑی عجیب گل ہے، ابن عباس دی تے عمر تھوڑی گے تے تھوڑی عمر دے اندر انہاں نوں مشیر خاص کیوں بنایا گیا ہے؟ ایک 22 لاکھ مربع میل دا حکمران ہوئے تے تھوڑی عمر دے جناب بندے یا بچے نوں اپنا مشیر خاص کیوں بنائے؟ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ خبر ملی، آپ نے تمام لوگوں کو جمع فرمایا اور جمع فرما کے آپ نے قرآن پاک دی سورت دی تلاوت فرمائی اور تلاوت فرمان تو بعد فرمایا ہے کو بندہ جڑا تواڈے وچوں دسے کہ سحر دا شان نزول کیا ہے؟ یہ سورت نازل کس واسطے ہوئی ہے؟ کسی نے کچھ آکھیا، کسی نے کچھ آکھیا. آپ نے فرمایا اے ابن عباس تسی کھڑے ہو نا، ذرا لوگاں نوں دسو نا اے جڑی سورت دا شان نزول کیا ہے؟ تو سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے کھڑے ہو گئے تے اکھاں چوں آنسو لگ پے، زاروں قطار آنسو جناب اکھاں چوں نکل رہے اور روندیاں فرمایا اور نبی دے صحابیوں اے جڑی سورت نہیں دا جا نصر اللہ، حقیقت اندر سورت نبی پاک دی وفات دی خبر میں کر کے آئی ہے. حقیقت اندر سورت اللہ دے پیغمبر دی جدائی دی خبر ساڈے کو لے کر کے آئی ہے. مفسر قرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے دسیا میرے پیغمبر دے جان تو پہلا اللہ تعالیٰ نے اشارے کنائے پہلے ہی دے چھڑے سن. اللہ اکبر. اللہ حجت الوداع دا موقع نبی پاک علیہ الصلوۃ والسلام حجت الوداع دے موقع تے فرمایا میرے صحابیوں میرے کو جناب سکھ لونا حج دے طریقے، میرے کو سکھ لونا عمرے دے طریقے، مناسک حج میرے کو یاد کر لو. صحابہ کی محبوب ایڈی کاری کا دیئے، فرمایا کاری اس بات دیئے ہو سکتا ہے اور میں جلد تواڈے وچوں رخصت ہو جاواں، ہو سکتا ہے اور میں جلدی تانوں جدائیاں دے کر کے چلا جاواں. اللہ اکبر. اللہ سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ فرما دے رہے نبی پاک نے نا میں نے یمن دا گورنر بنایا، یمن دی ذمہ داری دی تھی اور نبی پاک علیہ السلام نے فرمایا چل معاذ میں تیری یمن وال بھیج رہا تے اللہ دے محبوب پیغمبر نا سواری دے نال میرے نال ٹر پے، میں بھی جا رہا نبی پاک بھی جا رہے ہیں. اللہ اکبر. اللہ توجہ کرنا براؤ تے نبی پاک علیہ السلام میرے نال ٹردیاں مدینے دی آبادی تو باہر نکل گئے تے مدینے دی آبادی تو باہر نکل کے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے معاذ اللہ دے حوالے، معاذ اللہ دے سپردے، جا یمن دے اندر انہاں نوں اللہ دے دین دی تبلیغ کر تے معاذ ہو سکتا ہے تو دوبارہ مدینے آویں تے تیری میری ملاقات نہ ہوے مدینے جو تو میری قبر ہوا کر کے دیکھے. تے حضرت معاذ فرماتے نے میں نبی پاک مجھ کر کے اپنی محبت دے کلاوے اندر لے لیا، جفی پا لئی تے میں رون لگ پیا، میری آنکھاں چوں زاروں قطاراں سو نکل لگ پے. اللہ دے پیغمبر دیئے بات سن کر کے اللہ اکبر. اللہ میں قربان جاواں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماتیاں نے
ایک دن نبی پاک مدینہ منورہ دے اندر میرے پیغمبر مسجد نبی کے اندر تشریف لے کر کے چلے گئے منبر تے بیٹھے میرے پیغمبر اور میرے پیغمبر نے کی فرمایا میرے آقا فرماتے ہیں صحابیوں اللہ تعالیٰ نے ایک بندے نو اختیار دے دیتا ہے دنیا اور آخرت دے معاملے دے اندر اگر وہ بندہ چاہے تے دنیا تے رہنا پسند کر لے اگر وہ بندہ چاہے تے آخرت اندر اپنے رب کو جانا پسند کر لے جو اس بندے نے آخرت نو پسند کر لیا ہے اللہ کو جانے نو پسند کر لیا ہے تے میرے پیغمبر دی زبان چو جملہ نکلن تو بعد ابو بکر صدیق ٹائی مار کے رو لگ پائے اکھاں جو ہنسوڑ لگ پائے تے صحابہ کہتے ہیں اسی آکھے یار بڑھے جے بدلو گھری کی ہو گیا نبی پاک کو گل پہ کر دینے ابو بکر ہے بھی ہوئی جاندہ ہے اللہ اکبر اللہ میں قربان جاوان جناب سیدنا حضرت بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آنسو بہائی جا رہے نے اور ہوئی جا رہے نے صحابہ پوچھیا ابو بکر یا رون والی تے گل کوئی نہیں تو کیوں روتا پہ ہے فرمایا جو میں سمجھنا ماں تسی نہیں سمجھنے میں راز نبوت ہاں میں یارے غاراں جنہ گلہ دا میں نو پتا ہے تو انہوں نہیں بتاؤ اللہ دے نبی جس بندے دی گل پہ کر دینے وہ بندہ کوئی اور نہیں وہ خود نبی پاک دی ذات پاک ہے اللہ دے پیغمبر دی ذات پاک ہے صحابہ کے دینے جدو نبی پاک دنیا تو ٹر گئے سانو تو پتہ لگا جتنا پیغمبر دی بات نو ابو بکر جان دائے صحابہ جو ہے نہ کوئی بھی جان نہیں سکتا سب تو زیادہ میرے پیغمبر دی بات کو فالو کرنے والے سمجھن والے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اللہ اکبر اللہ توجہ کرنا کراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے ایک دن اللہ دے پیغمبر رات دی تاریکی جندر بیدار ہوئے اور آپ نے اپنے غلام کو جگایا فرمایا آنا یار میرے نال چل محبوب رات دے میرے کتھے جانے فرمایا بس تو میرے نال چل پہ اللہ اکبر غلام دھیان کر دے نبی پاک علیہ السلام اگے اگے میں نبی پاک علیہ السلام دے پیچھے پیچھے نبی پاک حجرے جو نکلے نے گھروں نکل کر کے میرے پیغمبر بقی قبرستان اندر چلے گئے میرے پیغمبر رو رو کر کے دعا کرنا جو پہ وہ کہتا ہے اللہ دے پیغمبر دامداد ہجتا ہے جنہیں کسے بچھڑن والے بندیاں دامداد یا کر دے اس حال اندر نبی پاک علیہ السلام دعا کر دے رہے اللہ اکبر اللہ میں قربان جاؤں اللہ دے پیغمبر دیر تک روتے رہتے ہیں صبح دے رہے نبی پاک علیہ السلام واپس آ گئے ماں عائشہ صدیقہ فرماتیاں نے اگلے دن نبی پاک صبح دے وقت کسی نماز جنازے اندر چلے گئے جنازہ پڑھایا نبی پاک علیہ السلام نے جنازہ پڑھا کے نبی پاک واپس آئے دینا تے اماں فرماتیاں نے میں نو آج بھی نبی پاک دو انداز یاد ہے آپ نے کر کے سر تے ہاتھ رکھی ہے سر مبارک تے اپنا ہاتھ مبارک رکھی ہے اور میرے پیغمبر فرماتے آ رہے نے عائشہ آج میرے سر میں بڑی شدید درد ہے آج میرا سر بڑا درد کرتا پیا ہے اماں فرماتیاں نے سنیا آج تے میرے سر میں بھی بڑی شدید درد ہے اللہ اکبر دوویں بیٹھ کے میاں بیوی میرے تواڈے والد محترم روحانی باپ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری تواڈی ماں پوری مومنہ دی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھ گئی میرے پیغمبر پیار تے محبت دیاں گلاں کر لگ پے عائشہ دے نال اللہ گلاں جاری رہیاں اماں فرماتیاں نے میرے پیغمبر ہنسی مذاق کر دے رہے میرے نال
मुहब्बत दियां गल्लां करदे रहे मेरे नाल, दिल लगी दियां बातां करदे रहे मेरे नाल। कायनात दे लोगो इस जोड़े तो अजीम जोड़ा कोई नहीं कायनात अंदर, इस जोड़े तो आला जोड़ा कोई नहीं कायनात अंदर, इस दुल्हा ते दुल्हन तो कोई आला कोई नहीं कायनात अंदर। अल्लाहु अकबर। एक दुल्हा अपनी दुल्हन नाल दिल लगी करदा पिया है, दिल लगी मियां बीवी दी होया कर दीए, प्यार ते मोहब्बत मियां बीवी दा होया करदा है। जिहड़ा पार मुंह मारदा है और बदबख्त ज़िना करदा है ते बदकारियां करदा है। कितना मुआशरा बदल चुकिया है, मियां बीवी रल के इकट्ठे बह जान ते असीं खामद नूं रन मुरीद कह देने ते पार पारक अंदर कुड़ी मुंडा इकट्ठे बैठे हो ते असीं कहने हां दिल लगी होंदियां पईयां ने। ऐ कमलिया दिल लगी हो है जिहड़ी मियां बीवी आपस अंदर करन, वो दिल लगी नहीं होते बदबख्ती है, होते बेहयाई है। दुआ करया कर अल्लाह बेहयाई तो महफूज फरमाए। दिल लगियां होंदियां रहियां ते अम्मा फरमांदियां ने नबी पाक वक्फे वक्फे नाल फरमा रहे ने, आयशा मेरे सर नूं बड़ी दर्द है, आयशा मेरे सर नूं बड़ी दर्द है। हत्ता कि आप फरमांदियां ने एक ही दर्द नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी तकलीफ बढ़ती चली गई, हत्ता कि मर्द अंदर बदल गई, मर्द बुखार अंदर बदल गई और बुखार फिर मौत अंदर बदल गया। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना पड़ा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते जनाब बीमारी गालिब आ चुकी है। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फिर फरमाया मैनू जनाब पानी लै करके आओ ना मशकां दा ते मेरे ते पानी बहाओ ना। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते पानी बहाया गया। अम्मा फरमातियां ने तकरीबन 7 मशकां नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ते पानी दियां बहाईयां गईयां। अल्लाह दे पैगंबर दी तबीयत कुछ बेहतर हुई ना, जान लगे मस्जिद दे अंदर मैं अर्ज़ा कीतियां महबूबा तुहाडी तबीयत कुछ ठीक नहीं, ते फरमाया चलो इंज करो ना तुसी सैर ते हो जाओ ते मेरे सहाबा नूं अंदर ही बुला लो ना। मेरे पैगंबर दे काफी सारे सहाबा आयशा दे हुजरे दे अंदर आ गए। अल्लाहु अकबर। अल्लाह ने नबी पाक ने दुआवां देनियां शुरू कर दित्तियां। मेरे आका फरमाते ने, मेरे पैगंबर फरमाते ने राहिमकुमुल्लाह, और मेरे यारो अल्लाह तुहाडे ते रहम करे। मेरे आका सलाम फरमाते ने यारा हम कल्ला, अल्लाह तुहाडे ते रहमतां दा नज़ूल करे। या गफिरुकुमुल्ला, अल्लाह तुहाडा तुहाडीआं मग़फ़िरतां कर देवे, अल्लाह ताला तुहाडे ते आसानियां कर देवे, अल्लाह ताला तुहानू अज़ाब तो महफूज फरमा देवे, अल्लाह ताला तुहानू जन्नत अता कर देवे। सहाबा कहंदे ने नबी पाक ने 8-10 दुआवां सानू दित्तियां, 8-10 दफा मेरे पैगंबर ने दुआ दी अल्फाज अपनी जुबान चों अदा फरमाए। असी अल्लाह के पैगंबर की दुआ सुन करके खुश हो गए। अल्लाह के पैगंबर ने इस कदर सानू दुआवां दित्तियां। अल्लाह वक्त गुजरता चला गया। एक दिन फिर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नमाज़ ज़ुहर वक्त मस्जिद नबी के अंदर आए ने। नमाज तो बाद मेरे पैगंबर बैठ के मिंबर ते और कायनात दे लोगों मैं इंज कहूंगा आज मेरे पैगंबर अपने घरों निकले ने। सहीहुल बुखारी दे विच लिखिया है एक पासे जनाब अली ने, एक पासे जनाब अब्बास ने और मेरे पैगंबर सलातो सलाम को सहारा दिता गया है। आप जनाब चल रहे ने। मां आयशा फरमादियां ने मैं जदों आप दे पैरां वल नजर पाई फरमादियां ने मेरियां ढीकां निकल गईयां। नबी पाक ते इतना ज़ौफ है कि अल्लाह दे पैगंबर दे पांव जमीन ते लग नहीं रहे, कदम उठाए नहीं जा रहे बल्कि जमीन ते पांव घिसटते हुए जा रहे ने। इस हालत अंदर मेरे पैगंबर मस्जिद नबी के अंदर पहुंचे, नमाज अदा की थी। और यारो सुन वालियो मेरे पैगंबर जिस पैगंबर का कलमा पढ़ रहे हो वो नबी नमाज वास्ते जा रही है, तुरिया नहीं जा रहा। एक पासे अली उठा के जा रहे ने, एक पासे अब्बास लेके जा रहे ने। नमाज फिर भी नहीं छोड़ी, हालत खुशी है, नमाज फिर भी नहीं छोड़ी। पैगंबर के जिस्म अंदर ज़ौक़ है, नमाज फिर भी नहीं छोड़ी। कदम आपको उठाया नहीं जा रहा, नमाज फिर भी नहीं छोड़ी। और जैसे पैगंबर तो फिदा होड़ दिया गल्ला कर रहे हो और नबी पाक के
نماز دیکھنے پابند سن اسی ہٹے کٹے بستریاں دے وچ دیکھ کے نمازاں ضائع کر دینے ہاں درس پلے بن کے لے جاؤ نماز نہ چھوڑو نماز نہ چھوڑو نماز نہ چھوڑو نماز ادا کر دیا کرو اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے نماز تو بعد نبی پاک منبر تے بیٹھ گئے منبر تے بیٹھ کے میرے پیغمبر نے کی بیان کیتا اور کائنات دے لوگوں میں بھی کہاں گا آج میرے پیغمبر سہارا لے کر کے مسجد نبی کے اندر نماز پڑھی گے تے نماز پڑھ کے نبی پاک منبر تے اج بیٹھے نے تے اج ابو بکر دے فضائل بیان کرنے واسطے بیٹھے ہیں آج میرے پیغمبر دا موضوع کیا ہے آج میرے نبی دا موضوع شان صدیق اکبر ہے میرے پیغمبر نے منبر تے بیٹھ کے فرمایا آقا فرماتے نے صحابیوں اجر مسجد نبی دے سین اندر دروازے کھول دینا یہ سارے دروازے بند کر دیا جے سوائے ابو بکر صدیق دے دروازے نے یہ دروازہ بند نہیں کرنا اس دروازے کو کھلا رکھنا ہے اللہ نے میرے جدو موقع دیتا مدینے پاک اندر جانتا اللہ تو انہوں بھی لے جائے نا آج بھی ایک دروازہ میرے ابو بکر صدیق دے نام دا کھلا ہویا ہے آج بھی اس دروازے دے ہوتے لکھیا ہویا ہے یہ خوخائے جنہ میرے پیغمبر آپ اپنی زبان چو صدیق واسطے کھلا کے جیسانا میرے پیغمبر نے فرمایا لوگوں میں دنیا دے سارے بندیاں دے سانات دا بدلہ چکا چکیا ہوں لیکن صدیق دے سانات دا بدلہ راتے جھکائے گا صدیق دے سانات دا بدلہ راتے جھکائے گا میرے نبی دے کہنے دا مقصد کیے میرے پیغمبر دسنا چاہتے ہیں اور میری امتی اس صدیق کو ممدانا کیا جائے صدیق دا دل نہ دکھایا جائے صدیق کو پریشان نہ کریا جائے اور دسو میں روما نہ تھی اور میں کی کرا میں بادارہ نہ نکلا تھی اور کی کرا میں جلوس نہ کرنا تھی اور میں کی کرا میں ریلیاں نہ نکالا تھی اور میں کی کرا میرے پیغمبر اپنی زندگی دی آخر تے جس صدیق نے سانات دا بدلہ نہیں دے سکے فرمایا رب دے دے گا آج جو صدیق نے ایمان دا انکار ہے دس میرے پلے چلے کی گیا ہے میں تے لٹ گیا ہوں میرے پلے کچھ نہیں رہ گیا ہجے بھی کی دیو کرے بیٹھا رہے دس میں کیرے منہ کرے بیٹھا رہا میرے پیغمبر نے فرمایا صدیق نو ممدہ نہ آکھیا جے صدیق دا دل نہ دکھایا جے اللہ اکبر اللہ میں قربان جاوا اکثر نہ میرے پیغمبر صلوات و سلام دے صحابہ یوم الخمیس عربی کے اندر جمعرات کو کہنے رہے اکثر صحابہ یوم الخمیس کہہ کے رو پیا کر دے سر یوم الخمیس جمعرات دا دہاڑا جمعرات دا دہاڑا اکثر میرے پیغمبر دے صحابہ جمعرات دا دالہ کر کے رو پیا کر دے سر اور فرماتے نے لوگوں جمعرات دا دن و دن جڑی میرے پیغمبر صلوات و سلام نے آخری نماز جماعت نال پڑھائیے میرے پیغمبر مغرب دے وقت مسجد کے اندر تشریف لے کر کے آئے یہ جمعرات دا دن میرے پیغمبر اسلام نے جماعت کروائیے اور جماعت اندر سورہ مرسلات دی تلاوت فرمائیے حضرت انس فرماتے ہیں لوگوں اللہ دے پیغمبر مغرب دی نماز اندر تلاوت کر دے پہنے فرماتے ہیں میں اللہ دی ضمیر تے دا سونا قرآن پڑھنے والا کوئی نہیں سنیا جنہیں سونے نبی پاک دی آواز ہے جنہیں سونا انداز کملی والے دا انداز ہے نماز مکمل ہوئی ہے تے میرے پیغمبر گھر تشریف لے گئے بس مغرب تو عشاء دے درمیان بخار دی شدت اس قدر میرے نبی پاک علیہ السلام تے زیادہ ہو گئے نا کہ نماز اذان ہو چکی ہے صحابہ ستارہ بند کر کے انتظار اندر کھڑے رہے نبی پاک تشریف لے کے ہارنے جماعت کھڑے کی دی جائے جناب بلال رضی اللہ عنہ دروازے کے اندر کھڑے ہیں میرے نبی دی حالت ہے آپ کو تھوڑی جی طبیعت صبر دیے نا آپ فرماتے ہیں کیا نماز پڑھ لی میرے صحابہ نے کیا نماز ادا کر لیے صحابہ نے عائشہ رضی اللہ خدا ناردہ کر دیا نے اور یمتا دیرونا کا محبوبہ سارے تو انتظار پہ کر دے رہے صفا بنیاں کھڑیاں نے محبوبہ صفا
لگیاں کھڑیاں نے تے تواڈے دیوانے تواڈا راہ پہ تک دے نے کدوں نبی پاک آن گے تے جماعت کروان گے اما فرماتیاں نے انہی گل تو بعد نبی پاک علیہ السلام دی طبیعت پھر خراب ہو جاندی ہے پھر نبی پاک نو ہوش آندا ہے پھر آقا فرماتے نے نماز پڑھ لیے کہ نہیں پڑھ لئی دیکھو نا کتنا فکر ہے میرے پیغمبر نو نماز دا اسی ہوش اندر آئیے اسی پوچھنیا پانی پلا دیو اسی پوچھنیا کھانا کھلا دیو مینوں کتے کتے سٹ لگی گئے میں مر جاواں تے میرے بچیاں دا کون فکر کرے گا اینے پیسے فلاں جگہ تے دبے نے چک لیا جے پر جس نبی دا کلمہ پڑھیا ہے وہ جدوں بھی ہوش اندر آندے نے تے فرماندے نے نماز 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 میرے پیغمبر نو فکر ہی نماز دا ہے میرے پیغمبر نو فکر ہی نماز دا ہے حتیٰ کہ نبی پاک علیہ السلام دی طبیعت سے ثابت نہ ہو سکے اللہ فرماتیاں نے نبی پاک نے فرمایا نبی پاک علیہ السلام فرماتے رہے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر کو کہہ دو کہ جماعت کروا دے رہے میں عرض کیتیاں محبوب میرے بابا ابو بکر دا دل بڑا چھوٹا ہے تواڈے مصلی تے ابو بکر کیویں کھڑے ہون گے ہو سکدا ہے انہاں جماعت کروا سکن سونیا کسے اور نو کہہ دیو نا وہ جماعت کروا دے وے تے میرے آقا پھر فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہہ دو جماعت کروا دے وے محبوب جی اگر تسی کسے اور نو کہہ دیو نا تیسری دفعہ میرے پیغمبر نے سختی نال فرمایا عائشہ وہ گلاں نہ کرو جو جناب یوسف علیہ السلام دے دور دیاں زنانیاں کر دیاں سن جدوں میں کہہ رہا ہوں ابو بکر مصلی تے کھڑا کرو نا اے میرے نبی دا بار بار اصرار کرنا ہے دسدا ہے میرے تو بعد اس مصلی دا بارس بننا ہی ابو بکر نے میرے تو بعد مصلی ہے یہ ابو بکر ہے مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو کہہ دو مصلی تے کھڑو جائے حضرت ابو بکر صدیق جماعت کروا دے رہے ان بیماری دے یام دے اندر جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہی امام بن کے مصلی تے کھڑے رہتے جماعتاں کروا دے رہے صحابہ بیان کر دے رہے اس تو بعد اللہ دے نبی مسجد نبی دے اندر تشریف نہیں لے آ سکے صرف اس نماز دی آئے نے نا اور جناب ایک پاسے جناب ابو بکر صدیق کھڑے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی آ گئے نبی پاک دی اقتداء صدیق کر رہے نے صدیق دی اقتداء تمام صحابہ اکرام کر رہے ہیں بس یہ آخری نماز میرے پیغمبر دی جو آپ نے مسجد نبی دے وچ آ کے ادا فرمائی ہے اس کے بعد میرے پیغمبر اپنے گھر دے اندر دن بہ دن بیماری بڑھتی چلی گئی دن بہ دن طبیعت خراب ہوتی چلی گئی دن بہ دن میرے پیغمبر تے بخار دی شدت بڑھتی چلی گئی ابا فرماتیاں نے اللہ دے نبی دی عادت مبارکہ میرے پیغمبر دا طریقہ آپ جدو بھی رات کو بستر تے لیٹ دینا تو میں کل پڑھ کر کے محبت ہے اپنے جسم تے دم فرمایا کر دے جتوں تک جسم تے ہاتھ جاندا اتوں تک میرے پیغمبر اپنے جسم تے ہاتھ پھیریا کر دے ان بیماری دے ایام دی اندر میں پڑھنیاں تے پڑھ کے نبی پاک دے ہتھاں تے پھوک مار دیئی تے پھر اللہ دے نبی دے ہاتھ ہی کر کے آپ دے بدن تے میں مار دیا کر دے اللہ اکبر اللہ تے نبی پاک روزانہ فرما دے رہے میں کل کس بیوی دے گھر اندر ہوں گا میں کل کس بیوی دے گھر اندر ہوں گا ساریاں بیویاں سمجھ گئیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام عائشہ دے گھر اندر رہنا چاہتے رہے ساریاں بیویاں اکٹھیاں ہو کر گل گئے محبوب اسی تواڈے دل دی گل بھول گئے تسی اپنی زندگی دے ایام عائشہ دے گھر اندر گزارنا اللہ فرماتیاں نے یہ اللہ نے عذاب مینوں عطا فرمایا میرے نبی دی زندگی دی آخری ایام میں عائشہ دے گھر اندر گزارے اللہ اکبر اللہ لیکن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے اوتے پانی دیاں 7 مشکاں بہائیاں جانا 7 مشکاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے بہائیاں گئیاں اللہ اکبر اللہ حضرت تیزی وقار آخر پھر رات آ گئی ہے صبح 12 ربیع الاول تے پچھلی رات دے واقعات نبی پاک علیہ الصلوۃ والسلام رات تک اللہ دے ذکر اندر مشغول ہے صبح دا وقت ہویا
نبی پاک نے فرمایا عائشہ فاطمہ نو پیغام کھلاؤنا، میرا دل کر دے میں اپنی بیٹی فاطمہ نو مل لواں۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو بلایا گیا، میرے پیغمبر نے فاطمہ نو کول بٹھایا، سیدہ فاطمہ نے جدو بابے دا دکھ ویکھیا نا، یارو دھیاں دے دل رب نے جدے بنا دیتے نے، دھیاں کولوں کدو دکھ ویکھے جاندے نے ماں باپ نے، دھیاں کولوں کدو دکھ ویکھے جاندے نے اپنی جناب ماں باپ نے۔ اللہ تے دھیاں بیچاریاں او پتر تے کڈیاں مار کے کمریاں تے سو جاندے نے، دکھ وڈا دیاں نے تے دھیاں وڈا دیاں نے، سر دبا دیاں نے تے بیٹیاں دبا دیاں نے۔ ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا رو پئیاں، ہائے میرے ابا جان نو اج کتنی تکلیف ہے۔ میرے پیغمبر نے اپنی بیٹی رو روندیاں ویکھیا، فرمایا فاطمہ میرے قریب آؤ نا، اپنا کن قریب کیتا تے میرے نبی نے فرمایا فاطمہ گل سن لے، میری تے تیری جدائی دا وقت قریب آ گیا ہے۔ فاطمہ قریب تو یتیم ہونے والی ہے، فاطمہ قریب تیرے تو تیرے بابے دا سایہ اٹھنے والا ہے، فاطمہ قریب مدینے تو محمد رسول اللہ دنیا تو لے تشریف لے کے جان والے۔ اما فرماتیاں نے فاطمہ ایک گل سن کر کے میں رون لگ پئی، میرے باپ نے فرمایا بیٹا فاطمہ رونا، میرے جان تو بعد میرے خاندان وچوں سب تو پہلا تو مینوں آ کر کے ملنا ہے۔ اللہ اکبر، اللہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا تھوڑا سیر تے ہوئیاں، اماں فرماتیاں نے میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آ گئے، وہ اللہ دے پیغمبر نو میں اپنے کندھے دے نال اپنے سینے دے نال ٹیک لگا کر کے بٹھایا ہوا ہے۔ نبی پاک نے ٹیک میرے جسم نہ لگائی ہے، بین ہاکنتی و ذاکنتی وفی ربایا بین سحری و نہری، ایس میرے سینے دے نال نبی پاک نے ٹیک لگائی ہوئی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دروازے بار دیکھیا، حضرت عبد الرحمن بن ابی بکر آئے نے، انہاں دے کول مسواک ہے، میرے پیغمبر نے مسواک بار دیکھیا، میں سمجھ گئی نبی پاک مسواک کرنا چاہتے ہیں، میں جلدی جلدی مسواک نبی پاک علیہ السلام نو پکڑا دیتے۔ حضرات محترم آج اسی دنیا تے دیکھیے کئی بندے، میں ایک جگہ پروگرام تے گیا، بندہ بڑا ماڑا ہے تے بڑا غریب ہے، وہ دیکھو بٹھان واسطے بھی جگہ کوئی نہیں، میں آخا یار تیڈا ماڑا بندہ تینوں کادی لوڑ پہ کسی پروگرام کروان دی، وہ کہتا کچھ سال پہلا میرا ابا فوت ہوا ہے، دنیا تے جان تو پہلا آخری گلاں وچ میرے بابے نے ایک گل دی کیتی ہے، میرے دل دی خواہش ہے کہ میں اپنے جناب اپنے گھر وچ پروگرام کرواواں تے اس قاری صاحب نو بلاواں، میں اپنے ابے دی آخری خواہش پوری پیا کرنا وا۔ میں گجراباد دے باسیوں نبی پاک بھی ساڈے روحانی باپ نے نا اپنے باپ دی ہر آخری تمنا پوری کردہ پھرنا ہے، تے میرے نبی دی زندگی دی آخری گلاں کون پوریاں کرے گا، میرے پیغمبر دی آخری تمناواں تے کون عمل کرے گا۔ آج میں تے نبی پاک دی زندگی دی آخری لمحات دیاں گلاں دساں، آج تو بعد انہاں گلاں تے عمل کرنا ہے، اے سمجھ کر کے کہ میرے نبی دی زبان تو نکل والی آخری گلاں نے میرے پیغمبر نے مسواک فرمائی ہے، آج تو بعد مسواک دے تمام کریا کر، یہ سنت مٹ دی جا رہی ہے، یہ سنت ختم دی جا رہی ہے، لوگ مسواک چھڑ دے جا رہے ہیں، جمعے والے دن مسیطہ در مسواک رکھوا دیا کرو، لوگ مسواک کریا کرن، نالے تینوں ثواب ملے گا، نالے میرے پیغمبر دی سنت زندہ ہو جائے گی۔ حضرات سی وقار پھر میرے پیغمبر نے اپنی زندگی دی آخری ایام اندر بھی الفاظ ارشاد فرمائے، میرے آقا فرماتے ہیں اللہم لا تجعل قبری وثنا یعبد، اللہ میری قبر تے سجدہ نہ کیتا جائے، اللہ میری قبر نو جہلیت دے میلے وچوں میلہ نہ بنایا جائے، اللہ میری قبر تے لوگ آ کر کے سجدہ نہ کرن۔ میری میرے پیغمبر دی زندگی دی آخری تمنا ہے کہ میرے پیغمبر دی ذات پاک دی قبر مبارک تے سجدہ نہ کیتا جائے، اور پھر فرمایا آخری دنوں دے اندر بھی فرمایا لعن اللہ الیہود والنصارى
والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ لعنت کرے یہود و نصارہ تے جنہاں اپنے نبیوں دیاں قبراں تے سجدے کرنے شروع کر دیتے. میرے نبی نے اپنی زندگی دے آخر دے اندر اے امت نو سبق دیتا. امتیوں قبراں تے سجدے نہ کریا جے. امتیوں ولی دی قبر ہوئے ہمیں کسی نبی دی قبر ہوئے وہ دیتے سجدہ کرنا جائز نہیں. آج اگر میں اپنے بیرانوں کہنا ہاں یار تسی قبر تے سجدہ نہ کریا کرو وہ کہتے ہیں بھابی اختلاف کر دے. یار میں کدو تیرے اختلاف کرنا ہاں. میں اگر کوڑوں آکھاں تے تو میں جو مرضی کہے تے جے نبی پاک دی حدیث نہ ہوئے تے پھر تینوں مرنا پھر تو کیوں نہیں مندہ. اے میرے پیغمبر نے آکھی ہے میری زندگی میرے پیغمبر دی زندگی نے آخری لمحات دیاں گلاں وچ ایک گل ہے کہ میرے پیغمبر نے قبراں تے سجدہ کرن نوں منع کیتا. میرے بریلوی بھائیو اللہ تو ڈر جاؤ اور نبی پاک دی آخری خواہش سمجھ کر کے ایک قبراں تے سجدے نوں چھوڑ دو. سجدہ کرو صرف رب دی ذات کے رب کو علاوہ کسی کے نہ کرو. اللہ توجہ کرنا ذرا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات عزیز وقار غور کر دے جانا درا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دی آخری ایام اندر بھی فرمایا. آقا فرماتے نے الصلاۃ وما ملکت ایمانکم. لوگ نماز نہ چھڈیا جے تے اپنے ماتحتاں تے ظلم نہ کریا جے. جڑا تواڈے تو ماڑا ہوے اودے تے ظلم نہ کریا جے. جڑا تواڈے تو تھلے ہوے اودے تے ظلم نہ کریا جے. اللہ اکبر اللہ میں قربان جاواں. عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماتی ہیں اللہ دے محبوب پیغمبر نے مسواک فرمائی اور مسواک کرن تو بعد نبی پاک مسواک کر لگے نا تے مسواک سخت زیادہ تے نبی پاک نے مینوں پکڑا دیتی. اما فرماتی ہیں میں اپنے منہ تے مسواک کو ڈالیا اینو چبایا اینو نرم کیتا. نرم کر کے پھر نبی پاک نے السلام کو پکڑا دیتا. آپ نے اپنے منہ مبارک اندر ڈال کر کے مسواک فرمائی. اللہ فرماتی ہیں لوگوں اے بھی اللہ نے داد میں شاد حصے اندر لکھی آئے اینڈ تے دن اندر اللہ نے میرا تے میرے محبوب دا لعاب بھی جمع کر دیتا ہے. معاشہ تیرے مقدر تو سر کے جامع. اللہ فرماتی ہیں مسواک کرن تو بعد اللہ دے محبوب پیغمبر نے کر کے اپنا ہاتھ آسمان وال بلند کیتا. اور میرے بریلوی بھائیو اللہ دا واسطہ جے ہاتھ بن کے اکاڑے تو آن والا مہمان جمعے دے خطبے دے اندر تو انو سبق دیندا ہے. اگے تے کلے اسی تو انو کہندے ساں ہن تے تواڈے اپنے علماء کرام دی تو میں گنا سمجھان لگ پینے. یارو کچھ تے سوچیا کرو نا تقریباً تاریخ دا ہر مورخ لکھدا ہے میرے نبی علیہ السلام دی وفات ہے 12 ربیع الاول دی تاریخ نو ہوئی ہے. ہر مورخ لکھدا پی ہے ہر کتاب والا لکھدا پی ہے. ہن تے تواڈی علماء کرام دی تو میں درس دے لگ پینے. یار جس دن کسی دا باپ دنیا تو ٹر جاوے اس دن کدو چٹھیاں پھبدیاں نے اس دن کدو لیٹاں پھبدیاں نے اس دن کدو چراغا پھبدا ہے. تے جس دن کملی والے دنیا تو ٹر گئے ہونا جس دن اللہ تے نبی دنیا تو چلے گئے ہونا اور جس دن کوئی ایک بندہ نہیں جس دن پوری امت یتیم ہو گئی ہوگے. دس نہ اس دن میں چھٹیاں لگاواں تے کیوں لگاواں. 10 دن نہ اس دن میں 10 میں چراغ کرو تے کیویں کراں. اے نہیں کہ میرے کول پیسے نہیں چراغ کرن واسطے. اللہ دی قسم میں چراغ تا نہیں کردا. مینوں مدینے دے وچ فاطمہ روتی نظر آندی ہے. مینوں مدینے دے اندر حسنین دی اکھاں تے 12 نو آنسو نظر آندے نے. مینوں 12 نو عائشہ صدیقہ دی اکھاں تے ہنجو نظر آندے نے. عائشہ فرماتی نے نبی پاک نے جب اپنا ہاتھ آسمان پر بلند کیتا اور فرمایا اللہم الرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. میرے پیغمبر دی زبان تے جملے نکلے. انہاں جملیاں تو بعد میرے نبی دی زبان بند ہو گئی ہے. آپ نے اس تو بعد کوئی جملہ زبان چنے نکالیا. اما فرماتی نے میری نظر نبی پاک دے ہاتھ مبارک والے آپ دا ہاتھ نکال کے زمین پر لایا. آہستہ آہستہ زمین پر لانا شروع ہو گیا. جویں جویں ہاتھ زمین
زمین والا رہے ہیں نا میں آپ دا بوجھ بھی مینوں اپنے جسم تے محسوس ہون لگ پیا ہے اما فرماتیاں نے جویں آپ دا بوجھ مینوں اپنے بدن تے محسوس ہوندا پیا ہے ایویں میرے دل دی دھڑکن بڑھدی چلی جا رہی ہے ایویں میرے سبب دے بندر ٹوٹدے چلے جا رہے ہیں میں محسوس کیتا آپ دے جسم دا سارا بدن میرے تے آ گیا ہے تے میں ہولے ہولی پچھاؤں تے پچھاؤ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بستر مبارک تے لٹایا ہے تے بستر مبارک تے لٹا کر کے ماں تے چہرے تے نظر پائی ہے جب آپ دے چہرے تے نظر پائی ہے تے مینوں یقین ہو گیا ہے عائشہ تیرا سہاگ لٹ گیا ہے عائشہ تیرے گھر دا چراغ بجھ گیا ہے عائشہ دنیا تو رونقاں ٹر گئیاں نے عائشہ دنیا تو لائٹاں ٹر گئیاں نے عائشہ اللہ دے محبوب پیغمبر دنیا تو تشریف لے گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے گئے اما فرماتیاں نے میں ناری مسجد دے دروازے کے اندر کھڑے ہو کر کیا اللہ دے نبی دے صحابیوں نبی پاک سانو جدائیاں دے کے چلے گئے اللہ دے پیغمبر دنیا تو رخصت ہو گئے بس نہیں زبان چ گل نکلن دی دیر کہ مسجد نبی دے اندر چیخو پکار شروع ہو گئی ہے اکھاں تو آنسو برسدے نے جویں ساون دیاں بدلیاں برس لگدیاں نے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مقام سخ دے گئے ہوئے نے نا آپ کو خبر ملی ہے کہ آپ واپس آئے نے اور سدھی اپنی بیٹی دے گھر دی اندر سدھی اپنی بیٹی دے گھر دے اندر پاس صدیق تو امت تو کتے سہارا دیتا ہے پاس صدیق تینو یاد کریے تے کتے کتے کریے اللہ دی قسم اسی نکرہ تے سر دے کے رونے جنہ پیغمبر دی امت کو سنبھالیا نبی پاک تو بعد جنہیں پیغمبر دی امت کو سنبھالیا آج میرے ملک دیاں دیواراں تے شہراں دے اندر اس صدیق دے ایمان دا انکار کیتا جا رہا ہے میرے صدیق اکبر آئے نے اور عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے اجرے دے وچ داخل ہوئے نا ذرائع منظر سامنے تے لے کے آؤ نا اے تواڈے وچوں کوئی اگر انج دا بندہ بیٹھا ہے نا کہ جدی بیٹی دا سواگ لٹ گیا ہوئے نا تے او پہلی دفعہ اونوں خبر ملی ہوے فون آیا ہوے کہ جناب ابا جی میرا خامد دنیا تو ٹر گیا ہے ابا جی میں بے سواگڑ ہو گیا تے میرا سواگ لٹ گیا ہے تے تسی پہلی باری اپنی بیٹی دے گھر میں قدم رکھو جا کے ذرا سوچو تے صحیح منظر کیویں دا منظر ہوئے گا جس دھی نوں تسی خوشیاں دے نال گھر چھڈ کے آئے ہو تے جدوں دوبارہ او دے گھر وچ گئے ہو تے دا گھر جڑیا پیا ہے او دا سہاگ لٹیا پیا تے دے گھر وچ او جنوں اپنا بیٹا بنا کے لیاندا سی جو دی میت پئی ہوئی ہے نا مینوں دسنا کڈا وڈا صدمے دا موقع ہے اے صدمہ میرے صدیق نوں پوچھ جا کر کے اے صدمے دا پتہ لینا تے صدیق تو پتہ لے جا کر کے صدیق نوں گالیاں کر دیا تانوں شرم نہیں آندی صدیق دے مان دا انکار کر دیا تانوں رب کول ڈر نہیں لگدا میرے صدیق اکبر گئے نے تے ویکھیا بیٹی دیاں اکھاں چوں سونے بیٹی دا روکتار روئی جا رہی ہے تے سیدھے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جسد مبارک دے کول پہنچے نے تے آپ دے چہرے مبارک تے کر کے چادر ہٹائے چادر ہٹا کے میرے پیغمبر دی پیشانی تے بوسہ دیتا ہے بخاری میں لکھیا ہے فبکا ابو بکر فبکا ابو بکر تارے میرے ابو بکر نے جی کر کے بوسہ لے آئے تے ناری صدیق دیاں چیخاں نکل گئیاں نے میرے صدیق اکبر دیاں اکھاں چوں دارو قطار آنسو جاری ہو گئے نے او یارو او وقت یاد کرو جدو صدیق گھبرایا گار اندر تے دلاسا کمری والے نے دیتا ہے آج صدیق رو رہا ہے آج دلاسا دین والے نبی پاک دنیا تو چلے گئے نے آج صدیق کو کون دلاسا دے گا حضرت صدیق اکبر رو دے مسجد نبی اندر داخل ہوئے نے مسجد نبی دی حالت بڑی عجیب ہوئی پئی ہے نا
حضرت عمر رضی اللہ تعالیٰ تندر تلوار پکڑ کر کے کھڑے رہے، فرماتے نے نہیں میرے نبی پاک میں چھوڑ کے نہیں جا سکتے، اللہ دے پیغمبر سانو جدائیاں دے کر کے نہیں جا سکتے۔ میرے صدیق اکبر نے جناب عمر نو فرمایا عمر تھوڑا جا سنبھلنا، عمر آج سنبھلن دا وقت ہے، آج سنبھلن دا وقت ہے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے گل نہ سنے، میرے صدیق اکبر سیدھے منبر تے چلے گئے اور منبر تے کھڑی ہو کر کے آپ نے خود ارشاد فرمایا اور فرمایا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ وہ گل سنو جڑا تواڈے وچوں محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کر رہے وہ سنوے نبی پاک دنیا تو تشریف لے گئے، جڑا اللہ دی عبادت کر دے اللہ حی القیوم ہے۔ اور پھر بطور دلیل دی آپ نے قرآن دی اس آیت کو پڑھیا وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم۔ حضرت عمر فرماتے ہیں اللہ بھلا کرے صدیق دا، جس صدیق نے میں عمر نو سہارا دیتا میں تے کچھ اور ہی سمجھی بیٹھا سا، تے جدو صدیق دی زبان تے قرآن دی ایت نکلی نا ادو میں یقین ہو گیا کہ واقعی نبی پاک سب چھوڑ کر کے چلے گئے۔ فرماتے نے میری لتاں وچ جان ہی نہیں رہ گئی، میں عمر دا بوجھ عمر دیاں لتاں برداشت نہیں کر سکیا، میں زمین تے گر گیا ہاں، اکھاں تو آنسو لگ پے تے یقین ہو گیا ہے واقعی اللہ دے نبی سانو جدائیاں دے کر کے چلے گئے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات عزیز وقار میرے نبی پاک علیہ السلام دی تدفین و تجہیز دے انتظامات شروع ہو گئے۔ آپ دی قبر مبارک کیڑی بنانی چاہیے، لحد قبر دا انتخاب کیتا گیا، آپ واسطے لحد قبر تیار کی جائے۔ اللہ دو میں قبرہ بنان والے بندے موجود سن مدینے دے اندر، شک والا بھی تے لحد والا بھی۔ جناب صدیق فرمان لگے دو اول پیغام کلا دیو نا، جڑا پہلے آ جائے او دے کولوں قبر بنوا لو۔ لحد والا پہلے آ گیا، لحد والی قبر بنا دیتی گئی ہے، تیار کر دیتی گئی ہے نا۔ پھر آپ دے جناب غسل دا مسئلہ آیا، نبی پاک علیہ السلام کو غسل دینا چاہیے۔ عام تے مسجداں دی حالت ہے کہ غسل تو پہلا کپڑے اتارے جاندے نے۔ سیدہ عائشہ صدیقہ فرماتیاں نے سارے حجرے دے وچ کھڑے نبی پاک علیہ السلام دا بستر مبارک، آپ دا جسد مبارک بھی حجرے دے اندر کی کرنا چاہیے، غسل کیویں دینا چاہیے، لباس اتاریا جائے یا نہ اتاریا جائے۔ بخاری میں لکھی آئے اچانک سارے تے قنود کی چھا گئی ہے تے حجرے دے وچ ایک آواز بلند ہوئی اپنے نبی دا لباس نہ اتاریا جائے، حالت لباس اندر ہی نبی پاک علیہ السلام نو غسل دے دیتا جائے۔ فیصلہ کر دیتا کیا اس حالت اندر لباس سمیت نبی پاک کو غسل دیتا جائے گا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ، جناب قسم تے جناب فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، آپ ایک غلام نے جنہ نام شکران ہے وہ بھی نال شامل نے، آپ نو غسل دیتا جا رہا ہے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ، دو صحابی پانی ڈال رہے ہیں، دو صحابی میرے پیغمبر دے پاسے پلٹ رہے ہیں تے میرے علی پاک نبی پاک دے بدلے پاک کو غسل دے رہے ہیں تے نالے اکھاں چوں آنسو پا جاری نے تے نالے میرے علی پاک رو کے فرماتے نے اللہ اکبر لولا امرتنا بالصبر ونہیتنا عن الجدی۔ سونیا جے کسے تسی جدا فدا تو منع نہ کیتا ہوندا، جے تسی بے صبری تو منع نہ کیتا ہوندا، اج علی تواڈے جان تے اتنے کو آنسو بہا دیندا کہ جناب آنسو دیاں نہراں بن جاندیاں۔ اج علی نو تواڈے دنیا تے جان دا اتنا غم تے اتنا افسوس ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام نو غسل دے دیتا گیا ہے۔
غسل دیر تو بعد آپ نو 3 سفید چادر سوتی 3 چادر یمن وچوں منگائیاں گئیاں انہاں 3 چادراں تے اندر آپ نو کفن مبارک دے دتا گیا ہے کفن دیر تو بعد آپ دے جنازے دا مسئلہ آیا عام جنازے دا انداز اور ایک امام بن کے کھڑے ہو جاتا ہے باقی سارے مقتدی بن کے پیچھے کھڑے ہو جاتے ہیں لیکن عام جنازیاں دی گل ہے جنازہ امام الانبیاء دا ہے اے جنازہ آمنہ دے در یتیم دا ہے کہ میں کرنا چاہیے ایتھے کون جڑا امام بن کے کھڑا ہوئے ایتھے تے نبیوں دی بھی جرت کوئی نہیں ہے کہ بڑھن دی ایتھے تے نوریاں دی بھی جرت کوئی نہیں ہے کہ بڑھن دی یار تسی کہتے ہو صحابہ ایماندار نہیں سن میں تی اللہ دی قسمیں صحابہ دیا داما بیخ بے کہرانا انہاں کوئی موقع نہیں چھڑیا میرے پیغمبر دا ہر حال اندر اعتبار کیتا ہر حال اندر میرے پیغمبر دا ادب کیتا کوئی موقع نہیں چھڑیا نبی پاک دی ذات پاک دا ادب جدے اندر ادب نہ کیتا کیا ہوگے بلکہ میں اپنے ایک سیرت دی کتاب اندر پڑھی ہے کہ نبی پاک علیہ السلام خطبہ دین لگیا جس جگہ تے اپنے پیر رکھیا کر دے سن میرے صدیق نے اپنی پوری زندگی جدر خطبہ اس جگہ تے کھلو کے دیتا ہے جتے نبی پاک بیٹھے سن صدیق نے اتھے بیٹھ دی جرت بھی کدی نہیں کی تھی صدیق نے اس جگہ تے بیٹھ دی جرت بھی نہیں کی تھی وہ جڑا پیغمبر دی جگہ تے بیٹھ دی جرت نہ کرے میں دس سو کی میں حق کھا گیا لے بیٹھا میں دس نو کی میں حق کھا گیا لے بیٹھا اللہ دا واسطہ ہی نہ اپنا ایمان نہ خراب کریا کر نہ میرے صدیق دے برین رکھیا کر نبی پاک علیہ السلام دے غسل تو بعد کفن تو بعد جنازے دا مسئلہ جایا فرمایا کہ کرو نا 10 15 بندے آؤ نا اور آ کر کے آپ دی ذات پاک تے درود پاک پڑھو نا اور درود پاک پڑھ کے واپس چلے جاؤ نا بس یہی طریقہ منگل تو شروع ہو گیا منگل دا سارا دن میرے پیغمبر دی ذات پاک تے درود پاک پڑھیا گیا آج بھی جمعہ المبارک دا دن جمعے والے دن کثرت نال میرے نبی دی ذات تے درود پڑھیا کرو اللہ دا واسطہ میرے بریلوی بھائیو پدار نہ سجایا کرو درود نال اپنی زباناں سجا لیا کرو او در پدار نہ متر کریا کر درود پڑھ کے اپنی زباناں متر کریا کر پدار سجا کر کچھ نہیں لبنا تے جدوں تیری زبان جو درود نکلنا ہے فرشتے نے چک کے تیرا ہدیہ میرے نبی تک لے کر کے جانا ہے تیریاں بٹیاں اتھے نہیں پہنچ دیاں تیریاں چڑھیاں اتھے نہیں پہنچ دیاں وہ تیرے سجے پدار نہیں پہنچ دے تے جدوں تو میرے نبی دی ذات پاک تے درود پڑھنا ہے رب نے فرشتے دی ڈیوٹی لگائی ہے وہ ہدیہ درود والا ہتھاں اٹھا کر کے میرے نبی تک لے کے جاتا ہے اور تو آپ ہی دا سنا پتیاں چنگیاں نہیں درود چنگا ہے میں دسنا لیٹا چنگیاں نہیں درود چنگا ہے اللہ اکبر اللہ جنازہ اس حالت اندر اس کیفیت اس طریقے نال مکمل کر دیتا گیا جنازے تو بعد نبی پاک علیہ السلام نو قبر اندر اتارن دا مسئلہ آ گیا آپ نو قبر مبارک کسی جگہ تے بننی چاہیے جس جگہ تے نبی دنیا تو جاندے نے اسی جگہ تے انبیاء کرام دی قبر مبارک بنائی جاتی ہے جس جگہ تے آپ دنیا تو تشریف لے کر کے چلے گئے ماں عائشہ دے حجرے دے اندر اسی جگہ تے آپ دی قبر مبارک لحد نو بنایا گیا اور اسی جگہ تے آپ نو دفن کر دیتا گیا آپ دے جسد مبارک نو قبر اندر اتاریا گیا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اتاریا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے اتاریا تے جدو اتار دیتا ہے سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ کے لئے یار ساتھیو مینوں کفن اندر کو کمی نظر آئی ہے اگر تسی پسند کرو نا تے میرا دل کرتا ہے میں دوبارہ قبر دے وچ اتراں آپ دی قبر مبارک وچ اتر کے کفن دی کمی نو ختم کر دیواں فرمایا ٹھیک ہے تسی اتر جاؤ نا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ قبر مبارک وچ اترے اور جنہیں کفن دی کو کمی نظر آئی انہوں پورا کیتا
تے پورا کر کے میرے نبی دے قدم مبارکہ تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے مغیرہ بن شعبہ رو پہ فرماتے نے او مکے دے مدینے دے نبی پاک دے صحابیوں گوار یادے میں وہ آخری بندہ ہوں جنہیں نبی پاک دے قدم مبارکہ نو چھویا ہے میں وہ آخری شخص ہوں جنہیں نبی پاک دے قدم مبارکہ تے ہاتھ رکھن دی سعادت حاصل کی دی گئے اللہ اکبر اللہ میں قربان جاوا آپ نے جناب دنیا تو تشریف لے کے میرے پیغمبر قبر مبارک آپ دی بڑھ گئی ہے قبر مبارک بڑھ تو بعد صحابہ فارغ ہوئے کہتے نکلے رہے جناب سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ رو رہے اور فرماتیاں نے عرص جی بلال جی میرے بابے نو کیویں من مٹی تھلے دبا کے آئے ہو اکھاں جو ہجوم میں نکل دے رہے سیدہ فاطمہ رو رو کر کے ادا کر دیا ہے رو کر کے فرماتیاں نے ایک تے بابے تے جان دا غم میں دوسرا آسمان تو وہی دانا بھی بند ہو گیا ہے آج تو بعد جبریل دانا بھی بند ہو گیا ہے اللہ اکبر اللہ میں قربان جاوا سیدہ فاطمہ رو کے کی دیا نے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڈ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے تے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول گمان دے میرے کیوں کاری یار یارانو اندر خاک چھپا دے اللہ اکبر اللہ سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے وہ کائنات دے لوگوں وہ دنیا دے لوگوں گل سن لو اللہ میں دو دن اپنی زندگی دے کدی نہیں بھول سکتا ایک دن خوشی دائے ایک دن غم دائے فرمایا خوشی دا وہ دے جب اللہ دے نبی مدینہ شریف اندر تشریف لے کر کے آئے فرماتے نے ہر شے مدینے دی چمک رہی سی تے غم دا دن پارا ربیع الاول تے جدوں نبی پاک دنیا تو چلے گئے فرماتے نے دن دے وقت مدینے دیاں گلیاں چندیرا چھا گیا ہے دن دے وقت مدینے دے چندیرا ہو گیا ہے اللہ دے نبی پاک علیہ السلام دے دنیا تو جہاں دی وجہ کر کے میرے پیغمبر دی جان تو بعد لیکن حضرت بکر صدیق بھی بیٹھے نے تے جناب عمر بھی بیٹھے نے تے کہتے ہیں یار نبی پاک جڑے سنا وہ سیدہ ام ایمن دے کول جا کے بیٹھیا کرتے سن اج نبی پاک دی بڑی یاد آندی پئی ہے اج اللہ دے پیغمبر بڑے یاد آندے پے نے آؤ نہ چلیے ام ایمن دے کول جا کے بیٹھ جائیے نا تے سیدہ ام ایمن دے کول ابو بکر صدیق بھی چلے گئے میرے عمر فاروق بھی چلے گئے اللہ اکبر اللہ تے ماں ام ایمن واقعہ ماں ام ایمن اسی تواڈے کول آئے ہاں پتر کیویں آئے ہو فرمایا نبی پاک دی یاد بڑی آندی پئی سی تے آکھیا چلو نبی پاک تواڈے کول آیا کر دے سنتے سی بھی تواڈے کول آئیے تے ماں ام ایمن رو پئی نے فرماتیاں نے تسی اوتھے بیٹھ کے نبی پاک کو یاد کر رہے سو تے میں گھرے بیٹھ کے نبی پاک کو یاد کر رہی ہوں میں گھرے بیٹھ کے اللہ دے پیغمبر کو یاد کر رہی ہوں اے نات دے لوگوں ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا تقریباً 6 ماہ زندہ رہی اور انہاں 6 مہینوں کے اندر کسی عورت نے ماں فاطمہ نو مسکراتے نہیں دیکھیا بابے دی جدائی دا غم اتنا بڑا ہے اور وہ غم کس دن آیا تے کس تاریخ کو آیا وہ غم پر ربیع الاول آیا حضرات عزیز وقار لکھیا کتاب اندر میرے نبی دی ایک اونٹنی ہے میرے پیغمبر جے تے سواری کریا کرتے سن میرے نبی دنیا تو چلے گئے تے اونٹنی بازاراں وچ روندی پھردی ہے پٹھے نہیں کھاندی اونٹنی چارہ نہیں کھاندی اونٹنی پانی نہیں پیندی اونٹنی کدی ادھر چکر لگاندی ہے تے کدی ادھر چکر لگاندی ہے حتیٰ کہ کچھ دنوں کے بعد اونٹنی بھی جناب مر گئی ہے نا اے جے میرے پیغمبر دی جدائی دا غم جڑا غم 12 ربیع الاول والی تاریخ نو پیش آیا ہن تو دس میں بتیاں لگاواں تے کیویں لگاواں ہن تو دس میں چھڈے لگاواں تے کیویں لگاواں ہن تو دس میں چراغاں کراں تے کیویں کراں کال کے کائنات دا قرآن بیان کردا ہے فرمایا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے سینے میں نادر ہونے والا قرآن ہے. اللہ رب العزت نے فرمایا, اللہ فرماتے نے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. اللہ اکبر. اللہ میرے بھائیوں, اس وقت دی سب تو زیادہ ضرورت ہے اللہ دے پیغمبر دی سیرت اپناؤ, میرے پیغمبر دی سیرت اپناؤ. وہ یار کچھ بھی نہیں یہ کر سکتے تے نبی پاک تے درود ہی پڑھتے رہا کرو, ہر وقت پڑھیا کرو میرے نبی دی ذات پاک تے درود پاک. وہابیو, بریلویو, دیوبندیو, جڑے بھی ہو, کم از کم امتی ہون دے ناتے اینا تے کرو کہ تہاڈی زبان جو ہر وقت درود ہدیے نبی پاک تک پہنچنے چاہیے رہے. تردیاں پھردیاں صبح شام میرے پیغمبر دی ذات پاک تے درود پڑھ دیا کرو. اللہ اکبر. اللہم پڑھو خسارے کا مکائیے. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.